دامن نبی دا نہ چھڈیں رحیم بخشا، کلمے پاک نے پار لگاونا ای۔ ہے حب جو وطن ایمان تیرا، اک گھڑی نہ کنب لیا یاد کیتو، چت وچ پردیس دے لا بیٹھوں، فانی ملک نوں دلوں آباد کیتو۔ السلام علیکم میرے پیارے پاکستانیو، میرے ویورز، میرے فالوورز اور میرے بیرون ملک فارن رہن والے، میری یوٹیوب فیملی، تہانوں میرے طرفوں ڈھیر سارا پیار، ڈھیر ساری محبتاں اور خاص کر کے میرے ایڈمن محمد آصف دی طرفوں بہت زیادہ محبت۔ اوہ آہندے نے نا، سمجھوتا کرنا سکھو۔ سیانے آہندے نے، سمجھوتا کرنا سکھو۔ تھوڑا جیہا جھک جان نال نا ہمیشہ واسطے کسے رشتے نوں توڑ دین نالوں بہتر ہوندا ہے۔ تھوڑا جیہا جھک جانا ہمیشہ واسطے کسے رشتے نوں توڑ دین نالوں بہتر ہوندا ہے۔ اج تہانوں انشاءاللہ تعالیٰ بہت زیادہ پیارے شعر تے بہت ہی اپنی انسان دی روح تے دل و دماغ تے اثر کرن والے اماں جی دے کول چلے آں۔ آؤ اماں جی دے گوش گزار ہوئیے، تہانوں وی ملاواں تے آپ وی ملیے۔ الف آیا سائیں لال ویاجنے نوں، الف آیا سائیں لال ویاجنے نوں، ونج کولیاں دا کانوں پا بیٹھوں۔ تینوں حکم کستوری خریدنے دا، ڈھیر ہنگ جوین دے لا بیٹھوں۔ کی جواب دیویں اس شاہ تائیں، جیندی رقم نوں کھیت کرا بیٹھوں۔ رحیم بخش سوداگری کرن آیوں، چور ہٹیا مفت سدا بیٹھوں۔ بے بدھ کر سدھ نوں سمجھ میاں، دانا پانی تے عمر نکھٹی جاندا۔ اک دھاڑوی ہے تیرے مگر لگا، تیرے مال تمور نوں لٹی جاندا۔ مٹھی چھری قصائی دی وانگ ظالم، بے دریغ ہو کے تینوں کٹی جاندا۔ رحیم بخش چھڈ دے اس دا ساتھ بھائی، جیہڑا راہ اولڑے سٹی جاندا۔ تے تمام کرو دن کھیڈ اندر، پئی شام تاں ہویوں حیران بیبا۔ مکتب جاونا تد نوں بھل گئی، ہویوں کھیڈ دے وچ غلطان بیبا۔ گھر جاندیاں ماں پیو خفا ہوسی، بھلکے گھنی مست فرعون بیبا۔ رحیم بخش استاد تھی لین شابس، جیہڑے سبق نوں خوب پکان بیبا۔ سے ثابتی دے نال ویکھ میاں، کتھے یار تیرے جیہڑے آندے سن، کتھے صحبتاں بیٹھکاں مجلساں نی، رات دنے جتھے موجاں ماندے سن۔ گئے نی رستم جہان اتوں، جیہڑے دیواں نوں پڑ وچ لیاندے سن۔ رحیم بخش او ظاہر بھی گم ہوئے، جیہڑے مویاں نوں زندہ کر جاندے سن۔ جیم جانن زارا حال سارا، میوہ موت والا اوڑک کھاونا ای۔ کل نفس نوں رب جو موت کہی، وچ اس دے شک نہ پاونا ای۔ پئی حرص تے نفس صیاد ظالم، غافل ہو نہ پھر پنساونا ای۔ دامن نبی دا نہ چھڈیں رحیم بخشا، کلمے پاک نے پار لگاونا ای۔ ہے حب جو وطن ایمان تیرا، اک گھڑی نہ کنب لیا یاد کیتو، چت وچ پردیس دے لا بیٹھوں، فانی ملک نوں دلوں آباد کیتو۔ حق کسے غریب دا کھس کے توں، دل اپنے نوں بڑا شاد کیتو۔ رحیم بخش آیوں کجھ کھٹنے نوں، ہتھوں ہتھوں پچھلا مال برباد کیتو۔ کھیہ خوابگاہ وچ بہن والیو، پائیاں جنگلاں دے وچ جھگیاں نی۔ اک قبر تے منکر نکیر دوجا، مار ہڈیاں کیتیاں بھگیاں نی۔ ہو کے خاک دے نال رل خاک یارو، گھاہ بوٹ سولاں اپر اگیاں نی۔ کنا کتیا تنبیا رحیم بخشا، سئیاں سو مقصود نوں پگیاں نی۔ دال دیکھ باغ بہار اندر، اوڑک وسنا ای صبا بن اندر۔ کل نفس نوں رب جو موت کہی، خبر ہو گئی سب دے کن اندر۔ جس وہی نوں عطر عنبر ملیں، کیڑے پے جاسن اوسے تن اندر۔ عملاں باجھ نہ چھٹکارا رحیم بخشا، کدی سوچ توں اپنے من اندر۔ زال ذرا نہ اٹکیا بن تینوں، جدوں سنتری آیا او جلیل والا۔ روزنامچے دا دفتر بند ہوسی، ایتوار آیا جد تعطیل والا۔ گنہگار ہوسیں، سزاوار ہوسیں، وقت گزر جاسی جد اپیل والا۔ رحیم بخش جے در کھلا اے، استغفار جو وڈے وکیل والا۔ رحیم بخش جے در کھلا اے، استغفار جو وڈے وکیل والا۔ ریہہ روح کولوں بت جدا کرسن، نیر اکھیں تھی تیرا وہہ جاسی۔ اوڑک رونے تے تیرا تا پینا، زور عقل جھکے جھہہ جاسی۔ خارج ہو کے آل اولاد کولوں، کیتا عمل تیری جھولی پے جاسی۔ رحیم بخش او بچے گا نار کولوں، کلمہ نبی والا جیہڑا کہہ جاسی۔ رحیم بخش او بچے گا نار کولوں، کلمہ نبی والا جیہڑا کہہ جاسی۔ اللہ، ماشاءاللہ، میرے ویورز، فالوورز۔ اماں جی، اللہ تہانوں سلامت رکھے۔ انج ای میں اور اماں جی نیک گلاں، نیک یاداں، اللہ اوہدے نبی دی تعریف دنیا تک۔ یا اللہ تیرا شکر اے۔ اور اماں جی شفقت اور محبت دا سایہ رکھدے نیں۔ اج نا کیا ہی بات اے، اینے اچھے الفاظ، اینی شاعری، میرے کول الفاظ ہی نہیں۔ اوہ آہندے نیں، اتنی وفاداری نہ کر کسی سے یوں مدہوش ہو کر، اتنی وفاداری نہ کر کسی سے یوں مدہوش ہو کر، یہ لوگ ایک غلطی پہ ہزاروں وفائیں بھول جاتے ہیں۔ میرے ویورز، میرے فالوورز، ایہدے نال ہی ہسدے رہو، وسدے رہو۔ پاکستان زندہ باد۔ جزاک اللہ۔